उमरी बलोचा अली ते इमाम बारगा जरे तमीर कादमी चोकल इन्हां दी इमदाद कर छोड़ो परदेदार कोई अपील है जनाब जागम आवाज संदीला साहब उन्हां दे बाद मद्दा है आले बा यादगार में सलफ जवार सैयद फिदा फयाज हुसैन शाह से पाक बेहल और उन्हां दे बाद मद्दा है आले बा शिराज हैदर बहर मसाहब शिराज हैदर बरोज उन्हां दे बाद मुजसर आबाद नियाज शाह साहब बेहल उन्हां दे बाद खैरात हुसैन खान तुराबी उन्हां दे बाद इरफान हैदर खान बरोज और उन्होंने बात बनता है अली बा गुलाम अब्बास खान चांदा शबी है जुल जना बरामद करे सन बाबाज बलम सलवात सतारा महाराज को कसर अली अकबर सगाने अनीस खान उस्ताद अनीस खान बलोच बरादरी दी मजलिस सी काफी चार जाकिरीन हसन बाबाज बलम सलवात मैं मनो ए सैयद आ गरीब मजबूरी करवाया मेरी वालदा बहुत तकलीफ ना ले जितने मन बैठो है हक समेत खूम समेत मैं सैयद की मदद कर चढ़ो मौला इमाम हुसैन सक लोड़ दी थोर न दवे मैं सैयद की दुआ तवे للمؤمنين والنار للو
والکافرین والمنافقین بے شمار مصطفیٰ صلوات و وصیہ و وزیرہ و خلیفتہ و وارث علمہ علم الاولین والآخرین علی ولی دشان تے اچھی سلوات اللذی ردت لو ہو شمس مرت این ضربات علینا افضل من عبادت سکلائی نارایا حیدری بسم اللہ کرم امام حسین بادشاہ تن سلامت رکھے عظیم چہرین دی زیارت نصیب ہو گئی بلکہ انجا کھاں عظیم عزداران دی زیارت نصیب ہو گئی بانیان نلواد وفا ہو گیا امام حسین بادشاہ بانیان دے رزق اچ عزت اچ بخت اچ صحت اچ بے بہا اضافہ فرماوے مالک اللہ تواڈا ٹرایا قبول فرماوے میں بالکل مختصر پڑھنا ہے اور بسم اللہ کراں سیں ایک لمحہ نہ تواڈا ضائع کیتا ہے نہ کرنا چاہندا پہلی سطر وی میں وڈی آکھن لگا ڈھیر سارا سفر کیتے تواڈی زیارت واسطے اور اگے بھی ڈھیر سارا سفر کرنا ہے بانیان نے بڑے ہی خلوص دے نال پہلی سطر سنیا سیں بڑے خلوص دے نال اے سائیاں دی اے پھوڑی بچھائیے سید بادشاہ قبلہ اے ہو ہی نہیں سکدا جو بارویں امام دی کرسی موجود نہ ہوئے اے ہو ہی نہیں سکدا جو ولی العصر دی کرسی موجود نہ ہوئے ہر مجلس چادر آندا تواڈے بارویں امام دی کرسی موجود ہوندی ہے تے بارواں امام اس انتظار وچ ہوندا ہے میرے دادے علی دا نوکر کچھ منگے میں محمد عطا کر کے جا اے تیرا معیار ہے ہاتھ جا کے بول حیدری بسم اللہ تو میری مرضی ہے آئی جس پاک مجلس وچ میں بارویں امام دی فضیلت بیان کر کے جاواں اس امام دی فضیلت بیان کر کے جاواں جس امام دی وجہ تو پھل وچ مٹھاس ہے بسم اللہ میری مرضی ہے اس امام دی فضیلت بیان کر کے جاواں جس امام دی وجہ تو قیامت نو بھی انتظار ہے پر یاد رکھ زمانہ قیامت نو انتظار ہے تو فقط ولی العصر دی انتظار لاؤ جی قیامت دی ایک سطر میری زبان تے آ گئی ہے ممبر تے میرے ہاتھ ملک چے سطر پڑھیے بسم اللہ کرا توجہ سائیں ملک چے سطر پڑھیے تے ایتھے یہ سطر پڑھدا ہر مجلس چادر آندا بولے او جندا بولن بار میں امام دی ذات نو چنگا لگدا ہوئے دوسرا بولے تو کیا فرق ہے نہ بولے تو کیا فرق ہے لاؤ جی پورا مجمع اٹھ کے داد دے وے داد تھوڑی ہے صدیلے دی سطر وڈی ہے 22 دسمبر سن 2012 نیٹ تے اعلان ہو گیا جو قیامت آمنا لیے جڑے گھران بیر نکلے نہیں جڑے بہران او گھران چاہ گئے جڑے ساوریاں دیا نو پگیاں دیا گئے بے چلو مریے تو بہنا بھیراما کول تو مری ایک سطر تیرے ہوتے پڑھا لگا تو ہی داد دینیے تو ہی دعا دینیے ملنا بند ہو گئیاں فیکٹریاں بند ہو گئیاں دکانا بند ہو گئیاں بازار بند ہو گئے ممبر تے میرا ہاتھ دے پر اللہ دی جہان اچ ایک ایسی قوم ہے نہ جس دی مجلس رکے نہ جس دا ماتم رکیا نہ جس دی عزاداری رکی نہ جس دا لنگا رکیا نہ جس دی نیاز رکی نہ جس دی حدیث
حدیث رکی، نہ جس دا کلمہ رکیا، نہ جس دا روزہ رکیا، نہ جس دی دعا رکی، نہ جس دی اذان رکی، نہ جس دا تولا رکیا، نہ جس دا تبرا رکیا۔ اس علاقے دے شریف زداروں قیامت دے ڈر تو ملا نسیا جاندا، تے شیاں دے ایک پنج سالہ بچہ چوک وچ کھلو کے ماتم کردا پیا، تے سائیں کلا ماتم کردا پیا، ای تو ملا لنگیا جاندا۔ او بچے دے مخاطب ہو کے آندا قیامت آوان والی اے، تن ہونی ماتم دی پئی ہوئی اے شیاں دے نکے جے بعد۔ ملا دے دامن چت پا کے آکھیا عقل دے علاج کرا، پہلے امامت آئے گی پھر قیامت آئے گی۔ اے تیرا معیار اے، بارویں دا نوکر چاوے حیدری۔ بسم اللہ کرا، چار وزیرن بار میں امام دے، دو زمینی دو آسمانی، جڑے دو آسمانی ہیں ایک دا نام خضر، ایک دا نام ہے ادریس علیہ السلام۔ مجلس باقی بسم اللہ کرا سائیں، پڑھے لکھے عزادار تشریف فرماؤ، تے گلیں پڑھیاں لکھیاں گل پتے دی ہو سی، تے اس علاقے دا ایک عظیم مجمع میرے سامنے تشریف فرمائے۔ جڑے دو آسمانی ہیں ایک دا نام خضر ہے بسم اللہ کر انکل جی، ایک دا نام ہے ادریس علیہ السلام۔ یاد رکھ زمانہ جس سب تو پہلے حل بنایا نا سہی، حل بنایا ہے وہ ہے ادریس علیہ السلام، اور یاد رکھ زمانہ جس سب تو پہلے قلم بنائیے وہ بھی ہے ادریس علیہ السلام۔ میرے اتنے سوال کر، ہاں ادریس قلم بنائیے، وقت زہری بات ہے، کچھ لکھیا بھی ہے سر؟ ماتمی تے واجب ہے، جتھے بیٹھے تائیں دا حق ادا کر دے وے۔ میرے اُتے سوال کر، ہاں ادریس قلم بنائیے، وقت زہری بات ہے، کچھ لکھیا بھی اس جڑے پیچھے بیٹھے ہو تیری چپ دی قسم ہے، ادریس قلم بنائیے، پہلا نام تیرے پیر علی دا لکھا۔ او آیا بندہ جڑا تائیں دا نہیں کر سکتا، اچھا کے بول حیدری۔ آخری سطر سا، اور جدو زمین قرار نہیں پا رہی، اے تہاڈی محبت ویکھ کے میں دو سطر پڑھدا پیا، جدو زمین قرار نہیں پا رہی، جبریل نے آکھیا بارہ الہ زمین قرار نہیں پا رہی، خالق نے فرمایا جبریل نے کم کر، بارہ الہ حکم کرو، خالق پہ فرمائیں دن جبریل زمین دے چارے پاسے پمائش کر کے ان دے سنٹر چلی دا نا لکھ دے۔ نہیں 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 جی میں تیری دھرتی دے ادا ہے میری پہلی مجلس نہیں، ایڈی وڈی سطر آکھا جنت بن جائے جی میں تیری دھرتی دے ادا ہے، تو اپنے معیار دیا میں ایک سطر پڑھدا۔ خالق نے فرمایا جبریل زمین دے چارے پاسے پمائش کر کے ان دے سنٹر چلی دا نا لکھ دے۔ جبریل نے زمین دے چارے پاسے پمائش کیتی، پمائش کر کے ان دے سنٹر تیرے پیر علی دا نا لکھیا۔ ہن جبریل آ کے بارے الہ تسی حکم دتا ہے جو زمین دے چارے پاسے پمائش کر کے ان دے سنٹر چلی دا نا لکھ دے، تیرے حکم دے مطابق میں علی دا نام لکھیا ہے، کسے عام دا نام نہیں، ہن بندے گزر سن کسے بندے دا پیر نہ جاوے۔ خالق نے فرمایا جبریل جتھے علی دا نام لکھے ایتھے پیر نہیں آنے، ایتھے گردنا جھکانی ہے، ایندے اُتے کعبہ بنا دے۔ بادشاہ تنسل، آخری سطر سنو فضیلت دی، ختم میرا بیان جب کہ شروع نہیں ہویا۔ دو علی ایسے ہیں نا، سارا فضائل بھل جاویں، یہ سطر جس واسطے محنت کر کے آئے۔ دو علی ایسے ہیں نا جڑے کسے وقت جڑ جاویں۔ سید بادشاہ قبلہ بسم اللہ، بھائی شراز قبلہ، ایک سطر پڑھن لگا، امام حسین بادشاہ دے ذاکر ہو، پیارے بھائی دعا فرما دینا، میں ایک سطر پڑھدا۔ دو علی ایسے ہیں جڑے کسے وقت جڑ جاویں تو کچھ بھی کر سکدے، یعنی کہ زمین نو آسمان، آسمان نو زمین، او دو علی بنا سکدے۔ ہن میرے اُتے سوال کر، او دو علی کیڑے نے؟ ایک نجف علی ہے، دعا مشہد علی۔ نہیں نہیں نہیں، سطر پڑھنی ہونے حیدری، نہیں سطر پڑھنی ہو، ایک نجف علی ہے، تو وہ مشہد علی ہے، ہے او بھی علی، ہے اے بھی علی، ہے او بھی امام، ہے اے بھی امام، ہے او بھی سید، ہے اے بھی سید، ہے او بھی سخی، ہے اے بھی سخی، ہے او بھی ولی، ہے اے بھی ولی، او دادا اے پوترا، او دادا اے پوترا۔ میرے اُتے سوال کر سندیلا، کوئی امتیازی فرق دس کے جا، زمانہ کن کھول کے گل سن لو، جیڑا بھکھے
सैयद बादशाह तशरीफ फरमाओ, उम्मती भाई भी बैठे हो, पहली सत्र ते ही मेरे हिस्से की इबादत हो जानी है। मेरे अल्लाह अपनी अजमत का वास्ता ही ते पाक सैन दे जख्मी पासे दा वास्ता ही, हाय करी हाय करी मदर पासे नाल सजाद हो गई। मेरे अल्लाह पाक सैन दे उस जख्मी पासे दा वास्ता ही जिस पासे तू 95 दिन नबी दी थी हाथ ना चाया। मेरे अल्लाह किसे मां दा छोली आला पुत्र ना भर। वाह भाई वाह, ए तेरी धरती ते अता है, पुत्रां दा कोई गम ना वेखे। बिस्मिल्ला कर, किसे मां दा शाला झोली आला पुत्र ना मरे। सत्तर तई आई जड़ी मैं पढ़ छोड़ी है, और हुसैन बादशाह दी इज्जत दी कसम, ए रोवण वास्ते रोवावण वास्ते ये लफ्ज़ होंदे, लफ्ज़ हैं मेरे कोल जे तू मातम कर सकदा है। मेरा पढ़ लेना सौखा, तुहाडा सुन लेना सौखा। मैं पहले आख्या ना सही, बारवे इमाम दी कुर्सी मौजूद होंदी है, हाथ ना जोड़, मैं तेरे पुत्रां दा नौकर आ। आ उस इमाम तू पुछिए जेड़ा पर्दे दे विच पानी नहीं खून रोंदा वे। रोवण वाले मर जावा सत्र मैं न पढ़ा, तेरा बारवां इमाम पर्दे दे विचों खून रो के मौला पे फरमांदे, मेरा सलाम में उस करबला दे शहीद ते जेनु एक दे चित्राया रे कोठा ने, ओ जेंदी मां खैमे च खलो के आ जाए, उस साले मां अपना तीर भी वेख मेरा सगीर वे। अल्लामान पत्थरां दा मैं जिम्मेदार नहीं, ये करबला दा बंदा नौकर। करबला दियां सारियां शहादतां उखियां मैं नौकरां, पुत्रंद शाह रोमनी अब्बास दे बाजू कलम कीते ने, जेंदे आसरे ते आली हसैन मदीना छोड़िया। मुख्तसर पढ़ने एक वैण करना, वैण दे नेड़े आ गईआं, फिर शबीर दी ओ शहादत बई थी वेठी रही ते प्यो कुस गया। अल्लाह हाथ अदा कीते दा मातम अस्त बुलंद करे, अकबर नू बरछी मारी ने, कासम जींदा आ ते लाश ते घोड़े भज गए। वद इंज पड़दा रहंदा मरदा ही चू सब तो ज्यादा अब्बास नू मारिया ने, ओ बहना दे परदे कुर्बान कर देवां, मसूरा ही चू सब तो ज्यादा आलिया सैन नू मारिया ने। ओदी वजह की है, सत्र मैं पढ़नी है, मातम तय करना है। ओदी वजह है अब्बास दी शक्ल अली नाल रलदी आ, आलिया दी शक्ल मां जहरा नाल रलदी आ। गल अगली मातम आली है, ए मिंबर ते मेरा हाथ है, अब्बास दे हाथ काट के मारिया ने, आलिया दे हाथ बन के मारे। ए करबला दा मंजर है, करबला दा मंजर है, शाम वेखी रोवण इतनी देर लगदी है, मैं नौकरा पुत्रां दे शाह रोवण। अच्छा अच्छा, इया सत्र पढ़दा, इया सत्र पढ़दा, पूरा मजमा बत मातम करे ना, सिर ते मातम करना आली हसैन दे सुनना ते। गल इया रोवण आली है, गल इया मातम आली है, मिंबर ते मेरा हाथ है, अब्बास दे हाथ काट के मारिया ने, आलिया दे हाथ बन के मारे। शाम वेखी शाम वेखी, गच्छी दा मजमा ना मातमी बैठे हो, मैं नौकर सर चाओ पहला वैंड करदा, हुण इन्ने पढ़दा, सत मुहर्रम होया पानी बंद ते चढ़ पिए दामी दा दे। रोवण आलिया जदों असगर दी मां पुत्र दी हालत वेखी, मेरी सैन ने पुत्र नु तलियां ते चाया, मेरी सैन ने फरमाया असगर बेटा अरमान ने, अम्मा केड़ा बीबिया दी अरमान इस गल दा, मेरा पेका वतन होवे। बीबिया दी खाली जाम चामा दर दर ते जावा, मन की बाणी बिलाइया जेंदे मजहब च मातम जायज, वतन ते बह के बेवतने रोवण आलिया, पेकियां दा ना आया भैन भरा मिट्टी ते छण पाए। गरीब बाई वधा के आदे अल्लाह आज को मेरी मां दा पेका हो। मौला ने
فرمایا اسغر دی ماں تو پہ کے اندا نا کیوں نہ چاہے غریب ا تے تیرے ہن جو صحیح سیدا تے دامی دا دے جڑیا میرا اکبر ماریا گیا غریب ا تے میرا قاسم ماریا گیا مولا نے فرمایا اسغر دی ماں پتر چال ہے پگیاں تے ٹر جا فضل تیرے نال بھیجدا غریب ا تے وقت میں جانا میری نکی تھی جانا او جڑی میرے قاتل لگے ہاتھ جوڑ کے اسی نو نہ مارے نو اکبر دی موت کھا اللہ مان پتھراں دا میں ذمہ دار نہیں منظر بن گئی ہے ایک ماتم والا وین کردا میری سین نے فرمایا نا مولا اصغر نو چال ہے میں تیری رضا تے راضی اور بندے ساڈے تے اعتراض کردن شیعہ روندن میں ان جادا تو انج کیوں نہیں آدا شیعہ مر کیوں نہیں جاندے اے بہناں ہی ساڈے نال ہیں ماواں ہی ساڈے نال ہیں اسی روندے کیوں ودے ہیں گرمی ڈاڈیا غریب انج کر کے اصغر نو ہا نہ لائے رونا شبیر اسل آ کے آ لیا منبر تے میرا ہاتھ غریب دا کربلا دے میدان چ پہلا قدم آیا کوئی آدھے غریب ہو گیا ہے قرآن میلا لیا دے آواز کھول دے کوئی آدھے غریب ہو گیا ہے ماں دے چادر لیا دے اور رومنا لیا ایک ظالم کھوڑے تے چڑیا ہے اے فوجان دے وچ ناچ ناچ کے آتا ہے اینے کوئی نہیں مننے ماتم سر دے کر وچ کر بلا دے صاحب بابے اہل بیت ان کے سرمدہ یا علی بابے اہل مسائل